واقعی میرے پیغمبر جیسا نہ کائنات تے آیا تے نہ کوئی آئے گا، نہ کوئی آئے گا۔ صبح دیاں سہانیاں کڑیاں میرے محبوب دنیا تے تشریف لے آئے۔ ہن جناب 12 ربیع الاول اے پرسوں اتوار والے دن واللہ العظیم تسی بھی ویکھ رہے ہو، سوشل میڈیا تے ویکھ رہے ہو، پرنٹ میڈیا تے ویکھ رہے ہو، پڑھ رہے ہو، الیکٹرانک میڈیا تے ویکھ رہے ہو، سن رہے ہو، پڑھ رہے ہو، ایسی بدعات اللہ معاف فرمائے، ڈھول وج رہا ہے تے میرے محبوب دا نام لیا جا رہا ہے، کتے گانے بجائے جا رہے ہیں، لڑکیاں ڈانس کا خسرے نچ رہے ہیں۔ کیا اے میرے پیغمبر دے آن دی خوشی ہے؟ اے میرے محبوب دے آن دی ولادت دی خوشی ہے؟ نہیں نہیں، ساڈا بھی دل کردا ہے کہ اسی بھی کریے، لیکن کیوں نہیں کردے؟ میرے ابو بکر نے اس طرح نہیں کیتا۔ جناب ابو بکر دی خلافت دے اندر 2 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا، لیکن جناب ابو بکر نے جویں اج ہو رہا انج منایا دن، بولو ڈردے ہو، انج دن منایا۔ جناب عمر دی خلافت اندر 10 مرتبہ آیا، جناب عمر نے بھی دن منایا، بولو جناب عمر نے دن منایا۔ حضرت عثمان دی خلافت دے اندر 12 مرتبہ دن آیا، لیکن عثمان نے 12 ربیع الاول دا دن منایا نہیں منایا۔ جناب علی دی خلافت دے اندر، علی حیدر کرار دے دور خلافت دے اندر 5 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ جناب حسن دی زندگی دے اندر جدو دور خلافت دے اندر 1 مرتبہ دن آیا۔ جناب امیر معاویہ دی دور خلافت دے اندر 19 مرتبہ دن آیا، لیکن جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے 12 ربیع الاول دا دن نہیں منایا۔ آئیے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی زندگی دے اندر 47 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ امام مالک دی زندگی دے اندر 68 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ امام شافعی دی زندگی دے اندر 55 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ امام احمد بن حنبل دی زندگی دے اندر 38 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ آئیے جناب شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی زندگی دے اندر 65 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ جناب سلطان باہو رحمت اللہ علیہ دی زندگی دے اندر 67 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ بابا فرید گنج شکر دی زندگی دے اندر 70 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ خواجہ معین الدین چشتی دی زندگی دے اندر 53 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ جناب خواجہ قطب الدین دی زندگی دے اندر 55 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ جناب علی حجویری دی زندگی دے اندر 62 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ انہاں سارے نے 12 ربیع الاول دا دن منایا، کیوں نہیں منایا؟ انہاں نے پڑھیا سی الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ انہوں نے پڑھیا سی کہ میدان عرفات دے اندر اللہ دے پیغمبر دے اے قرآن دی آیت نازل ہوئی زی الیوم اکملت لکم دینکم، او قرآن میں تیری مٹھاس سے محبت دے قربان جاوا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔